سیدہ زہرا دوستان محمد کی کلی سیدہ زہرا۔ اور کیڑی شہنشاہزادی گھر جس دے کئی دن تک اگ نہ بلی ہوئے، کیڑی شہنشاہزادی گھر جس دے کئی دن تک اگ نہ بلی ہوئے، خاک پا جس دی غازہ سمجھ کے تے ہر ایک حور نے مکھ تے ملی ہوئے، بوا ایک پاسے نیمی دوڑ کر کے جس دی لنگی فرشتیاں گلی ہوئے، بوا ایک پاسے نیمی دوڑ کر کے جس دی لنگی فرشتیاں گلی ہوئے، پردہ اینا کہ جس دی زمین نے بھی کدی ویکھی نہ پیران دی تلی ہوئے، پردہ اینا کہ جس دی زمین نے بھی کدی ویکھی نہ پیران دی تلی ہوئے، نازل امت تے ہون بلا لگی جس دے پتر دے خون تھی تلی ہوئے، تے جس دی تربت تے گردن نمون باجو نہ کوئی غوث ہوئے نہ کوئی ولی ہوئے، جس دی کلثوم تے دھی زینب پین بیڑیاں شام نو چلی ہوئے، سائن کون پہنچے اس دی شان تائیں جڑی محمد دی گود وچ پڑی، سائن کون پہنچے اس دی شان تائیں جو محمد دی گود وچ پلی ہوئے۔ حضرات علی وقار، اے ماہ رمضان المبارک دا پیارا مہینہ ہے، اور اس ماہ پاک دی 3 تاریخ نو سیدہ طیبہ طاہرہ راقیہ نیرہ منورہ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی پیاری تخت جگر، پیاری نور نظر جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا آپ دا وصال باکمال ہے۔ اس حوالہ دے نال چند گزارشات آپ حضرات کی خدمت دے اندر پیش کیا جان گیاں، توجہ دے نال سماعت فرمایا جے۔ دعا ہے کہ ساڑی اس عاجزی نو، ساڑی اس سلام عقیدت نو، ساڑے سلام محبت نو، ساڑے اج دی اس کاوش نو اللہ تعالیٰ اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن مقدس کے اندر ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، محبوب پیارے اپنے غلاموں کو اعلان فرما دیو، دس دے وہ کہ اللہ فرما رہے حبیب پیارے میں تو آدھے کو دوں۔ اللہ قرآن فرمایا قُلْ، محبوب تسی اعلان کر دو، تسی فرما دیو لا أسألكم علیہ اجرا، کہ اے میرے غلاموں میں تو آدھے کو کوئی بھی اجر طلب نہیں کرتا، تو آنو کلمہ پڑھاؤں دا، تو آنو دین دیدہ سکھاؤں دا، تو آدھے کو کوئی بھی اجر طلب نہیں کرتا، إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، مگر تسی میری آل بیت نال، میری معدت دلال، میرے اقربہ دلال معدت کریا جے، میری آل بیت نال، اقربہ قریبیہ دلال، یعنی میرے گھر والے دلال، میری آل بیت نال محبت کریا جے۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ کے حبیب اسلام نے سب کچھ دے کے ساڑھے کو منگیا کی محبت کرنا، اپنی آل کی محبت کی منگیا، سرکار کے صدقے سالوں سب کو ملیا۔ میں کہنا ہوتا ولیاں کو ولایت ملی تے صدقہ مدینے والے، کیلا صدقہ مدینے والے، مٹھا بولو تو ہم کچھ ہونا جائے محبت نہ کہہ رہا، ولیاں کو ولایت ملی تے یا اللہ جڑا اونچا بولے وہ رونا چھیڑی قبول کرے، یا اللہ جڑا اونچا بولے وہ اپنے روزے دے اوتے اپنے محبوب دے روزے تے سبحان صدقہ مدینے والے دا، عرفان ملیا صدقہ
کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سب کچھ دے کے تے منگیا کی آل دی محبت. اچھا ساری حضور دی آل نال پیار کرو گے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آل نال محبت کرو گے تے کام پھر بنے. اس سرکار کی ساری الحمدللہ اسی مسلمان اور حضور دی عاشق کیوں نہیں آتے سرکار دی آدھر پیار کرنے ہیں حضور دے صحابہ نال پیار کرنے اسی دینے زیادہ ہوں کہ ساڑھے کو کوئی ڈالا بات کے آجے ویسے انہوں بابا مردی کیوں نہیں مردے ہیں کریں آئی بابے دی ساڑھے نزدیک قریب ہے یہ نا کہ ضرورت تو زیادہ کپڑے لا دے وے ساڑھے واسطے ہو بھی بابا نہیں سمجھ یہ جہاں ضرورت تو بوکے پال ہوئے ہوگی بولو بابا آنی نہیں یہ نہیں ساڑھی طریف ہے نہیں بلکہ جہاں حضور دی آل نال پیار کرنا ہوئے حضور دے صاحب نال پیار کرنا ہوئے اللہ دے سارے ولیوں نال پیار کرنا ہوئے تے آل سنت عقیدہ لے کے آوے ہو سارے واسطے سبحان اللہ. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے حضور علیہ السلام نے سب کچھ دے کے تے آل دی محبت منگی ہے. الحمدللہ سے حضور دی آل نال پیار کرنے ہیں حضور دے صاحب نال پیار کرنے ہیں آل سنت کہ ساڈے کول کوئی پوچھے نا کہ تہاڈا محبوب کون ہے تے اسی کی کم نہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ساڈا محبوب کون ہے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم. اگر داتے گنج بخش علی میری کول پوچھا جائے تہاڈا محبوب کون ہے تے آواز ہوندی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بابا فرید الدین چشتی میں گنج شکر رحمت اللہ علیہ کو پوچھا جائے آواز آئے گی کملی والا محبوب. اسی طرح حضور غوث پاک کو پوچھا جائے تو ہڈا محبوب کون ہے آواز آئے گی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. چشتیاں کو پوچھو قادریاں کو پوچھو سوربردیاں کو پوچھو نقشبندیاں کو پوچھو آواز آئے گی سادہ محبوب کملی والا محبوب ہے. نہیں اگے چلے جاؤ کوئی امام اعظم ابو حنیفہ کی بارگاہ سوال کرے کوئی امام شافعی کی بارگاہ سوال کرے کوئی امام احمد بن حنبل کی بارگاہ سوال کرے کوئی امام مالک کی بارگاہ سوال کرے ساتھاں امامہ کی بارگاہ سوال کیتا جائے تہاڈا محبوب کون ہے آواز آئے گی کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم. گل اتنے ہی نہیں مکدی اگے چلے جاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ جناب ابوبکر صدیق پاک دے کول کوئی پوچھے تہاڈا محبوب کون ہے آواز آئے گی کملی والا مصطفیٰ. علی پاک کی بارگاہ چل کرو عثمان غنی پاک کی بارگاہ چل کرو عمر جلی کی پاک بارگاہ چل کرو کسے بھی حضور دے غلام کی بارگاہ چل کرو سو تہاڈا محبوب کون ہے آواز آئے گی مدینے کا تاجدار ہے. نہیں عیسیٰ علیہ السلام کو پوچھو عیسیٰ کا جواب آئے گا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ. او میرے غلاموں میرا مرکز سے محور میرے بعد ہونے والا محمد رسول اللہ ہے. کوئی موسیٰ علیہ السلام کی بارگاہ جاوے موسیٰ بھی یہی جواب دیں گے حتیٰ کہ آدم علیہ السلام تک سارے پیغمبر کسی نے پوچھ کے دیکھ لو آواز آئے گی ساڈا محبوب بھی اللہ دا سونا حبیب محمد رسول اللہ ہے. اور ذرا محمد کریم کی بارگاہ چل کرنے کملی والے پیارے محبوب تہاڈا تسی سب دے محبوب ہو اللہ دے بھی پیارے حبیب ہو سونیا کہ تہاڈا محبوب کون ہے کملی والے دی بارگاہ جو آواز ہوندی ہے میرا محبوب ویکھنی تے میری بیٹی فاطمہ گزارا سے سمجھ آئی دے اللہ دے حبیب علیہ السلام ہر دے محبوب ولیاں دے غوثاں دے قطباں دے ابدالاں دے اوتاداں دے سارے دے محبوب کون جی بولو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہر دے محبوب امامہ دے محبوب صحابہ دے محبوب اللہ دے سارے نبیہ دے حبیب کون محمد رسول اللہ. نانا اللہ دے حبیب محمد رسول اللہ فرشتہ دے حبیب محمد رسول اللہ حضور دی محبت ہر دے سینے دے وچ ہے کہ کملی والے نے پوچھا نا سونیا تہاڈا محبوب کون ہے آواز ہے میری نقطۂ جگر میری نور نظر جناب فاطمہ الزہرا میری محبوب ہے. سبحان اللہ. ہم عائشہ صدیقہ دے کول روایت موجود ہے آپ فرماندی ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سب نال ود کی سب نالوں ود کے سب نالوں زیادہ کس ہستی دے نال پیار کردے سن تے جناب ہم عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی ہیں نبی کریم
وسلم اپنی پیاری نخت جگر جناب سیدہ فاطمہ بزارہ اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری نخت جگر نور نظر جناب سیدہ طیبہ طاہرہ راقیہ نیرہ منورہ آپ دا شان کیے کتابہ دے اندر آندا ہے کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی حضور دی پیاری نور نظر پیاری نخت جگر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی آپ حسنین کریمین دے جھولا بھی جھلاؤں نے جھولا بھی جھلاؤں نے اور لوری کی پیاں دے دیا نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین لوری کی پیاں دے دیا نے سیدہ پاک نے بنگوڑے نو چھوڑیا حسنین کریمین دی لوری نو چھوڑیا مسلح دے اتے آتے کھڑی ہو گئیاں رب دی بارگاہ سبحان ربی العظیم سبحان ربی العالی سبحان ربی العظیم سبحان ربی العالی دیا تسبیح بلند کرنی شروع کر دیا اللہ نے فرمایا جبرائیل رب العالمین حکم ہوئے اللہ فرمایا جبریل کی پیا کرنا ہے یا اللہ میں تیریاں تسبیح پیا بیان کرنا ہوا میں تیرے سجدے پیا کرنا ہوا میں تیرے رکوع پہ کرنا ہوا اللہ نے فرمایا جبریل چھوڑ دے چیک کی نال جا سیدہ پاک میری عبادت پہ کر دیا نے چولہ رکن لگائے چولہ رکن نہیں دے رہا اے جبریل چیکی نال چولے دی ڈوری نو تو کھچن سبحان دوسرا واقعہ اے سیدہ پاک سلام اللہ تعالیٰ علیہ میرے نبی دی پیاری نخت جگر پیاری نور نظر صدقے جامع سیدہ کائنات دیا ساریاں مولو تیرے جسم مقدس دے نال تیرے پیرا مبارکہ دے نال لگن والی جڑی نال اینے پاک ہے نا او دے نال لگن والی مٹی دی دھول تو وار دے مٹی دی دھول تو وار دیا با سیدہ تیرے شان تو صدقے جامع تیرے مقام تو صدقے جامع سیدہ نے اپنے ہتھی چکی چلائی سبحان اللہ ایساڑیاں مبیاں کام کر لگیاں بڑیاں پریشان ہوتی ہیں کہ میں کری خدا دی قسم سیدہ پاک اپنے ہتھی چکی چلاؤں گے سیدہ پاک جب آپ عقد مبارک ہو لگا سرکار دی خدمت چرد کی مقام مبارک اٹھا سرکار نے فرمایا بیٹی کو خواہش عرض کی تھی ابا حضور میں چونی ہوں کہ میں حق میں لوں سرکار نے فرمایا کہ یہ دنوں پتہ ہے علی دی حالات ٹھیک نہیں علی دی حالات ٹھیک نہیں پھر تسی حق میں طلب کرتی ہو سیدہ پاک عرض کرتی ہے ابا جی علی کو نہیں لینا پڑھا کدھر کو لینا ہے آئی ساڑھی تھی بول پڑھ وہ تو بول پئی نہیں یار بیٹی دی بھی کر سکتا بیٹی بھی کر سکتا بیٹی کا بھی حق ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ آج تک تو کچھ نہیں منگیا آج تک تو کچھ نہیں منگیا کہ یہ آج منگل لگ پئی ہے بول میں محمد رسول اللہ تینوں عطا کرنا سیدہ پاک نے عرض کی تھی اللہ حضور میں اور کچھ بھی نہیں منگی ان عرض کر دیا محبوبہ جب قیامت کا دن ہو گئے سارے شفاعت کر دیو محبوبہ اے ابا حضور تسی بھی شفاعت کر دیو اللہ دی بارگاہ ان عرض
गल सुनिया, अपनी बेटी की बात सुनिया। मेरे नबी ने फरमाया कि ये परेशान होने की जरूरत नहीं है। और जिब्रील खलोता है ना ते कहता पिया महबूबा परेशान होने की लोड़ नहीं। सैयदा जो कही जाती है अल्लाह मनी सुभान अल्लाह, अल्लाह मनी जाने अल्लाह बोलो अल्लाह। सैयदा पाक ने अपने हथी चक्की चलाया, अपने हथी बोलो ये साड़ियाँ बेटियां वास्ते साड़ियाँ धियां वास्ते बेहतरीन सीरत है ना कि सईदा पाक अपने हथी चक्की भी चलाते हैं। मालूम होया कि साड़ियाँ बेटियां साड़ियाँ बीवियां अपने हथी कर सईदा पाक ने चक्की चलाई। आप चक्की पे बीजदियाँ ने चक्की पे बीजदियाँ ने उधर वेला हो गया नमाज का। याद रखो सईदा पाक की एक भी नमाज कज़ा नहीं। बोलो सईदा पाक अपने बाप के वेले आई ना ते रहमत। बोलो अपने बाप के वेले आई ना ते अली के नकाब में आई ना ते निस्फ ईमान बन के आई। और फिर हसनैन करीमैन की वालदा बन के तशरीफ लैके आई। तो जनाब सिर्फ जन्नत ही नहीं, जन्नत तेरे मेरे पुत्रों की माँ के कदमों च लभ। बोलो जन्नत तेरे मेरे बच्चों की माँ के कदमों च नसीब होती है। लेकिन सईदा पाक का मुकाम की है। उलमाए करम कहते हैं अगर हसनैन करीमैन भी फकत जन्नत ही लभदी, सिर्फ जन्नत ही लभदी, फिर आमा बच्चों के उन्होंने फर्क की हो जाता। अल्लाह ने फरमाया ए मेरे हबीब अलैहिस्सलाम के नवासियों, माँ के हर माँ के कदमों के थले में जन्नत रखी है। लेकिन तुम्हारा शाह ने बढ़ाया तुम सईदा के कदम चुमोगे तो तुम जन्नत के सरदार। सुभान अल्लाह, बोलो जन्नत सरदार बन जाओगे। और सईदा पाक सलाम अलैहा आप चक्की बीसदियाँ ने पईयां उधरों वेला हो गया नमाज का। याद रखो सईदा की एक भी नमाज कदा बोलो एक भी नमाज कदा नहीं हुई। असी एक भी कदे बोलो बड़ी औखी गल है। मोहम्मद साहब एक गल का छेड़ो, ये गल बड़ी औखी है। हज़रत सईदा पाक की एक भी नमाज कज़ा नहीं हुई। सदके जावा सईदा पाक चक्की बीसदियाँ ने पईयां उधरों जनाब वाला बात कहते हैं नमाज का वेला करीब आ गया। बात कहते नहीं आपको नींद आ गई। चक्की बीसदियाँ बीसदियाँ थक गई, आपको नींद आ गई। मगर मैं जी भी आवे इन कर लो आपको नींद मुबारक आ गई। जब आपको नींद आई ना चक्की रुकन लगी, अल्लाह ने फरमाया जिब्राइल हाँ रब्बे जलील हुक्म होवे। अल्लाह ने फरमाया ए जिब्राइल छेती ना जाना, सईदा पाक की चक्की रुकन लगी है। ते सईदा सारी सारी रात मेरी इबादत में गुजार दिया ने। ए जिब्राइल तू जाके चक्की नू चलाना शुरू कर दे। चक्की में चलाना शुरू कर दे। अल्लाह अकबर। सईदा पाक की अजमत शान को सद के जाना। आपकी तारीख विलादत मुबारक है 606 ईस्वी, 606 ईस्वी। और आपका विसाल मुबारक है 632 ईस्वी। आज 2020 के अंदर आप दुनिया को तशरीफ लैके गया 1388 साल हो गए। 1388 साल हो गए हैं। और जन्नतुल बकी मदीना मुनव्वरा के अंदर आपका मिज़ार पुर अनवार है। अल्लाहु अकबर। सदके जाइए सईदा पाक की अज़मत शान को। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने कि कुरैश खानदानियाँ कुछ बीबियाँ आ गई तो कह लगियाँ ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को तुहाडा साडा दीन एक नहीं, मगर रिश्तेदारी है, रिश्तेदारी ते है ना। ते साडे घर फलां दिन शादी की तकरीब है, तुसी मेहरबानी फरमाओ कि अपनी धी सईदा फातिमा गुज़ार नूं साडे घर भेजो। हुण उन्हां दा मिशन है कि सईदा पाक दे कोल अच्छा लिबास नहीं, लिहाजा जो तशरीफ लियाउंदी है असीं इन्हां दा मजाक उड़ाओ, इन्हां दे ठट्ठा करनी। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जाओ तुसी तुर जाओ,
میری تی فاطمہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلیاں گیا سیدہ پاک تشریف لے کے آئی سرکار نے فرمایا کہ یہ قریش میں کچھ بیٹیاں آئی سن تے کہندے سن ساڈے گھر شادی ہے فلاں دن تے بیٹی تسی چلے جائے گے تے سیدہ پاک عرض کرتے ہیں ابا حضور تسی جان دے ہو ہمیں بتائے میرا کہ ایک اس مقصد واسطے آئیاں سن انہاں دا مطلب کی سی آندا یہ کیوں آئیاں سن انہاں دا فقط مطلب تے مقصد ہے سی کہ اسی جناب والا سیدہ پاک دے کول اچھا مظہر لباس موجود کوئی نہیں ہے ایک چادر تطہیر ہے اُتے بھی جناب والا پیبند لگے ہوئے نے اُتے بھی ٹانگے لگے ہوئے نے اسی مذاق اڑا منگیاں جدو سیدہ اس لباس جائے گی نا اسی مذاق اڑا منگیاں سرکار نے فرمایا کہ یہ پریشان کی ضرورت نہیں ہے یہ میری دھی یہ میری بیٹی تو چلی جائیں گی اللہ بندوبست فرما دے گا اللہ انتظام فرما دے گا مسلمانوں ذرا توجہ نال واقعہ سماعت فرمایا جے بڑا دردہ والا واقعہ جے بڑا جناب والا درد والا بڑی خوبصورت واقعہ جے سیدہ پاک سلام اللہ تعالیٰ علیہ آپ تشریف لے کے بھی جدو دن آ گیا نا میرے نبی دی بارگاہ حاضری دی اللہ نے حبیب علیہ السلام نے فرمایا کہ یہ جاؤ نا اللہ بندوبست فرما دے گا کائنات دے والی دی لفظ جگر نور نظر سجدہ طیبہ طاہرہ رضیہ نجلہ منورہ جناب فاطمہ گزارہ سلام اللہ تعالیٰ علیہ آپ نے ارادہ فرمایا جاندا اللہ نے محبوب فرمایا کہ یہ پریشان دی ضرورت نہیں ہے انہیں میرے کول جبریل آیا ہے نا جبریل نے آ کے کیا ہے اے کملی والیا سونیا محبوبہ فاطمہ نو کہہ دیو پریشان ہونے کی ضرورت نہیں ہے ذرا چلے تے صحیح پھر دیکھنا ہے اللہ کے میرے انتظام کر سبحان اللہ ذرا چلے تے صحیح ذرا جان دا ارادہ تے کرے دیکھنا ہے اللہ کے میرا انتظام کر دے گا صدقے جانا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی چلیے جاندی ادھروں سارے کفار جائے عورتاں انتظار پیا کر دیا نے سیدہ ہوتی ہے بھائی اج دیکھنے ہوتا کی ہے بلکہ اے پیا کر دیا نے چل نو دو ٹوٹے کرن والے محمد کریم دی تی لگی ہوتی ہے اب دیکھنے او دا کتنا شان ہے میرا اللہ نے فرمایا اے جنتیو ساریو غلاموں ساریو کنیزوں اے جنتیو حورو جو میرے نبی کی تی دے استقبال سبحان اللہ جو میرے نبی کی تی دے استقبال واسطے چلیاں جو کائنات دے والی دی بیٹی چلیوں گے جنت دی اٹھایا ہوئیاں جنت دا گھنسایا ہوئیاں کوئی سیدہ پاگا جناب اللہ دوپٹہ بھی چک لیے کوئی سیدہ دی چادر بھی ٹھیک کر لیے کوئی سیدہ دے اگے پیچھے ہو دیا بھی کوئی سیدہ نو پکھے بھی کر دیے کوئی سیدہ دے جناب اللہ ناز نظرے بھی چک دیے جو سیدہ پاگ قرآنیاں بیویاں دے کول گئیاں ایک آواز آئی اے قرآنیاں بیویوں اٹھ کے کھڑیو جو نبی دی تین لگی سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر پھر کہنا پائے گا نا ہندے ڈیر بڑے لجپال نے نوکر سہارا دے بولو یار ہندے ڈیر بڑے لجپال نے نوکر سہارا دے اپنے کہو ہندے ڈیر بڑے لجپال نے نوکر سہارا دے ہندے مرن تو بعد بھی نال نے نوکر سہارا دے نوکر وہ اپنے کہو ہندے ڈیر بڑے لجپال نے نوکر سہارا دے نوکر کوئی داتا کوئی خواجہ پاک پتندہ کوئی راجہ کوئی داتا کوئی خواجہ پاک پتندہ کوئی راجہ باہوت کلور لال میں نوکر نوکر یہ تین بولنا میں اگلا جمعہ مٹھا مٹھا پڑھا محبت نہ کلو ہندے دیر بڑے لجپال نے نوکر ایک کئی بندے ایک بیٹھنے جی میں انہوں نے امانت رکھ گیا پہ ایک تو گام شاہ نہ ہویا جی گام شاہ ہوئے تو پتہ نہیں کیوں ہو جائے گا محبت نہ کلو ہندے دیر بڑے لجپال نے نوکر محبت نہ کلو پوری پہ جائے گا سیدہ پاک کی بات ہے عرض کرنی ہندے دیر بڑے
پیاری لخت جگر، پیاری نور نظر، جنہ کے بارے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تم بضعۃ منی، فاطمہ میرا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا معمول مبارک سی جب وہ سفر کے تشریف لے کے جاندے سن، سرکار سب تو آخر بھی اتے سیدہ پاک کو ملتے سن۔ جب سفر تو واپس تشریف لے کے آؤ سن، سرکار سب تو پہلا سیدہ پاک کو ملتے سن، اور سرکار نے جو تشریف لے کے جانا تے سیدہ پاک نے کمرے والے واسطے اٹھ کے کھڑا ہونا، تے سیدہ پاک نے جو ہونا میرے تے تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھ کے کھڑے ہو جانا اور سیدہ پاک دے متھے دا بوسہ لینا تے آپ دے سر مبارک نو سونگنا تے غلامہ نے عرض کی تھی کھمری والے ہو سونیا بڑا دھی نال پیار کرتے ہو، سرکار تسی سیدہ پاک دے سر مبارک نو سونگ دے ہو جس طرح کوئی خوشبو سونگی دیئے سیدہ دے بدن مبارک نو سونگ دے ہو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں میری دھی دے جسم دے وچوں جنت دی خوشبو آؤ، سبحان اللہ، میری دھی دے جسم دے جنت دی خوشبو آؤندی ہے۔ اور تسی اندازہ فرماؤ علامہ اقبال رحمت اللہ علیہ قلندر لاہوری آخری بات آپ نے سیدہ پاک کی بار کے چکی خراج عقیدت اور نذرانہ عقیدت پیش کیتا ہے۔ اللہ اکبر، صدقے جائیے علامہ اقبال رحمت اللہ علیہ فرماؤندے نے جناب مریم سلام اللہ علیہ آپ نے ایک نسبت حاصل ہے کہ آپ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ ہیں، دین عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ ہیں، کہ جناب علامہ اقبال رحمت اللہ علیہ فرماؤندے نے مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم کی پیاری بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ کو تین نسبت حاصل ہے۔ پہلی نسبت کی ہے نور چشم رحمت للعالمین آ امام اولین و آخرین۔ آپ فرمانے نے پہلی نسبت یہ ہوئے کہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ کملی والے کی اکھاں دا نور ہے، کملی والے کی اکھاں دا نور نے۔ دوسری نسبت سیدہ پاک بانوے آن تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا۔ دوسری نسبت سیدہ پاک نو اے حاصل ہے کہ آپ حضرت مولا علی پاک کی زوجہ محترمہ، یہ مرتضی بھی ہے تو مشکل کشا بھی ہے، آپ انہوں کی زوجہ محترمہ نے۔ اور تیسری نسبت سیدہ پاک نو حاصل ہے مادر آن مرکز پرکار عشق، مادر آن قافلہ سالار عشق۔ سیدہ پاک نو تیسری نسبت حاصل ہے کہ اے حضرت امام حسین اور امام حسن سالار قافلہ جڑے ہے نے، کاروان دے جڑے سالار نے، عشق دے قافلے دے جڑے سالار نے، انہاں دی والدہ ہونے دا شرف حاصل۔ اور پھر امام صاحب فرمانے رشتہ آئین حق زنجیر پا است۔ آپ کہنے اگر میں اللہ تبارک و تعالیٰ دے تعلق آئین حق یعنی رب تبارک و تعالیٰ دی زنجیر دے اندر جنہی اللہ نے میرے پیروں دے اندر پائی ہے کہ صرف اللہ تبارک و تعالیٰ دی بات دے سجدہ کیتا جاندہ ہے، اللہ میں معبود بنیا جاندہ ہے۔ اگر شریعت دی اے میرے پیروں دے اندر زنجیر نہ ہوئے اور پاس فرمانے جناب مصطفیٰ است اور کملی والے محبوب علیہ السلام دے فرمان دا میں پاس نہ ہوئے کہ آپ کہنے ہیں ورنہ گردے تربتش گردید میں سجدہ برخا کے او پاشید میں۔ آپ کہنے ہیں ورنہ میں سیدہ پاک تیرے تربت انور دا طواف کرتا، تیری تربت انور دا طواف کرتا اگر اللہ تبارک و تعالیٰ دے احکامات اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان میری راہ دی زنجیر نہ ہوں دے۔ اے سیدہ میں تیری تربت پاک دا طواف کردہ اور تیری خاک پاک جڑی ہے وہ نا اس نو اپنا سجدہ کردہ۔ اللہ اکبر۔ آپ کہنے ہیں شریعت کا حکم ہے، اس وجہ تو نہ میں طواف کرنا وا نہ میں سجدہ کرنا وا۔ اگر شریعت کا فاصلہ ہوندا تے میں تیری تربت دے اوتے آ کے میں تیری تربت دے اوتے آ کے طواف بھی کردا اور سجدہ بھی کردا۔ اللہ اکبر۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وہ پیاری رخت جگر، وہ پیاری نور نظر، وہ پیاری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کا ٹکڑا جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ نے جنہوں نے قیامت والے دن گناہگاروں کی شفاعت کی۔ اور پھر
اللہ اکبر شیخ صاحب رحمۃ اللہ علیہ کے طریقے تو صدقے جائیے آپ کہتے ہیں الہی بحق بنی فاطمہ الہی بحق بنی فاطمہ کہ برکول ایمان کلی فاطمہ اگر دعوتم رد کنی بر قبول منو دستدامان آل رسول مالک جدو تیری بارگاہ کے اندر میری ساجت باتاں میری ساجت ریاستاں جدو تیری بارگاہ کے اندر میرے ساری باتاں ختم ہو جان انہوں کا کوئی بھی مول نہ پوے انہوں کی کوئی بھی قیمت نہ پوے مالک انہا عرض کرنا ماں کہ اگر دعوتم رد کنی پر قبول ساری عبادت رد ہو جانا مولا پھر یہ عرض کرنا ماں منو دست دامان آل رسول میں آل پاک دا دامن نصیب فرما دے مجھے میں اسے آل پاک دے ساتھ کری فکر ہیں اگر اس بیان میں اندر کوئی سامان مندر کوئی غلطی ہو گئی کسی روایت کے اندر یا کسی طرح اللہ مولا میں معاف فرمائے اور جنہیں دوست تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دے دل محمد اندر برکت عطا فرمائے اور سب دے سیدھا پاک دے صدقے یہ کرونا جیسی مصیبت مہلک مرض سارے ملک دے ہوتے آئیے اللہ اس میں تو چھکارا عطا فرمائے آخر مبارک